حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو کل کائنات دا خالق مالک رازق داتا دستگیر غریب نواز لجپال ذرے ذرے دا خالق اور مالک، درود و سلام امام الانبیاء امام الرسل تاجدار مدینہ سرور قلب و سینہ نبی رحمت رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، واجب الاحترام سامعین حضرات، اللہ تعالیٰ نے انسان دی زندگی اور انسان دی موت نو پیدا کیتا ہے۔ زندگی اور موت نو بنان دا مقصد اللہ تعالیٰ نے فرمایا کہ میں ویکھنا چاہنا کہ تواڈے وچوں اچھے اعمال کیڑا کردا ہے۔ انسان نو اللہ پاک نے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، اپنی اطاعت اپنی فرما برداری واسطے پیدا کیتا ہے کہ زمین اتے انسان اپنی مرضی نہ کرے بلکہ اپنے رب رحمان دی مرضی دے مطابق اپنی زندگی گزارے۔ آئیے ذرا غور کیجئے، دو رستے نے، ایک ہے رحمان دا رستہ، ایک ہے شیطان دا رستہ، ایک ہے جنت دا رستہ اور ایک ہے جہنم دا رستہ۔ انسان نو اللہ پاک نے ہن اختیار دیتا ہے کہ اے انسان اے دو رستے تیرے سامنے، انہاں دونوں رستیاں جو ایک رستہ اپنا لے، یا رحمان والا رستہ اپنا لے یا شیطان والا رستہ اپنا لے، جنت والا رستہ اپنا لے یا جہنم والا رستہ اپنا لے۔ اور آپ علیہ السلام نے فرمایا ایک ہے ایمان اور ایک ہے کفر، یہ دو چیزاں ایک انسان دے پیٹ دے اندر جمع نہیں ہو سکتی کہ بندہ مومن بھی ہوئے تے کافر بھی ہوئے، یا تے ایمان انسان دے سینے دے اندر، جے ایمان نہیں تے پھر انسان دے سینے دے اندر کفر۔ اس واسطے آئیے ذرا غور کیجیے، اسی ایمان نو اپنانا ہے، صراط مستقیم دے رستے نو اپنانا ہے، جنت دے رستے نو اپنانا ہے، اور اسی طرح رحمان دے رستے نو اپنانا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر اس بات دا تذکرہ فرمایا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو۔ اللہ کی اعلان کراں؟ فرمایا کہ جڑے ایمان والے اور میری فرما برداری دے اندر اپنی زندگی گزارنے والے، فرمایا کہ انہاں نو خوشخبریاں سنا دیو۔ ذرا قرآن وال غور کرنا، رب العالمین نے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو۔ اللہ فرماتے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ
فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو انہاں لوکاں نو خوشخبریاں سنا دیو جڑے لوگ ایمان والے نے۔ ایمان والا بندہ کیڑا ہے؟ اے دی تشریح بھی قرآن نے کی تھی، ذرا غور کرنا۔ قرآن مجید دا پہلا سپارہ اور سورہ بقرہ دی ابتدا دے اندر رب العالمین نے فرمایا، اللہ فرماتے ہیں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ فرمایا لوگو اے جڑی کتاب ہے اس کتاب دے اندر شک کوئی نہیں، الف لام میم ذالک الکتاب لا ریب، فرمایا اس کتاب دے اندر اس قرآن دے اندر شک کوئی نہیں، اور اس کتاب نو جڑا بندہ اپنا لیندا ہے فرمایا اے کتاب اس بندے واسطے ہدایت بن جاندی ہے۔ الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ، فرمایا او لوگ جڑے غیب اتے ایمان رکھ دینے۔ غیب دا معنی کی ہے؟ اسی سارے نے اپنے رب نو نہیں ویکھے آئے لیکن رب رحمان اتے ساڑا ایمان ہے۔ اسی آمینہ دے لال علیہ السلام تو پہلے جتنے انبیاء دنیا تے آئے نے اسی نبیاں نو نہیں ویکھے آن لیکن نبیاں اتے ایمان ہے۔ نبیاں اتے جیڑیاں کتاباں نازل ہوئیاں اسی انہاں کتاباں اتے ایمان رکھنے رب دے فرشتے ہیں نے جبریل میکائیل اسرافیل اسی اللہ دے سارے فرشتے اتے ایمان رکھنے کتاباں اتے ساڑا ایمان ہے، جنت جہنم اتے ساڑا ایمان ہے، ساڑا اچھی تے بری تقدیر اتے ایمان ہے۔ یہ ساریاں چیزاں ایمان دیا نے، ایمان والیاں نے کہ اسی رب ربحانو نہیں ویکھیا لیکن ساڑا اپنے رب تے ایمان ہے، انہی اسی اپنا مشکل کشا ماننے آئے، انہی اسی اپنا حاجت روا ماننے آئے، انہی اسی بگڑیاں بنان والا ماننے آئے۔ اور دجی علامت جڑی قرآن نے بیان کی تھی ہے فرمایا کہ ایمان والے اونے جڑے نمازاں پڑھ دینے، فرض دا خیال رکھ دینے، فرض نماز دی حفاظت کر دینے، کدے تہجداں پڑھ دینے، کدے نفل پڑھ دینے، کدے اشراق پڑھ دینے، کدے چاشد پڑھ دینے، فرمایا کہ عام رکوع تے سجدے کرن والے اور جیڑا اللہ پاک نے مال دیتا ہے تے اللہ دے رستے دے اندر خرچ بھی کر دینے، اے ایمان والے آندی علامتاں نے۔ ذرا غور کر دے جانا رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماتے ہیں والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ فرمایا جڑی کتاب آمینہ دے لال علیہ السلام تے اللہ نے نازل فرمائی اس کتاب تے عمل کر دینے، پہلیاں کتاباں نوی مان دینے، آخرت نوی تسلیم کر دینے۔ لوگوں ذرا توجہ کر دے جانا اے جڑے ایمان والے نے رب العالمین نے انہاں لوکاں دے بارے اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا، فرمایا سونے ایمان والیاں نو خوشخبریاں سنا دیو وَعَمِلُوا الصَّالِحَاتِ،
فرمایا جڑے ایمان لے آن تو بعد پھر نیک عمل بھی کر دینے، نمازاں بھی پڑھ دینے، تہجداں بھی پڑھ دینے، ذکر اذکار بھی کر دینے، اپنے رب دیاں تعریفاں بھی کر دینے، اپنے رب دیاں ثناواں بھی بیان کر دینے، اپنے رب دیاں تمجیداں بھی بیان کر دینے، اپنے رب دیاں تحلیلاں بھی بیان کر دینے۔ فرمایا نیک اعمال کرنے والے اللہ خوشخبری کا دیے، فرمایا ان لہم جنات تجری من تحتہا الانہار، فرمایا ان آواز سے جنت دیاں خوشخبریاں نے، بہترین باغاں دیاں خوشخبریاں نے، جدے اندر رب دی طرفوں نہراں جاری نے، بڑی خوبصورت جنت ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ان آؤ ذرا توجہ کر دے جانا، اسی عمال کرنے نے تاکہ اسی اس جنت دے اندر داخل ہو جائیے، اسی نیک عمال کریے، ایمان لے آئیے تاکہ اسی اللہ دی جنت دے مستحق بن جائیے۔ اور کیڑے اعمال نے جڑے اعمال دی وجہ دے نال انسان جنت دا حقدار بن جاندا ہے، جنت دا وارث بن جاندا ہے، جنت دا مالک بن جاندا ہے۔ ذرا توجہ کر دے جانا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ آیا، کہہ لگا سونے نکا جا سوال ہے۔ آقا فرماندے نے کیڑا سوال؟ کہہ لگا سونے من نجات، نجات کس چیز دے اندر ہے؟ میں قبر دے عذاباں کولو بچ جاواں، میدان معاشر دیاں سختیاں تو بچ جاواں، میں جہنم دے عذاباں تو بچ جاواں، میں اللہ دی جنت دا حقدار بن جاواں۔ سونے نجات کس چیز دے اندر ہے؟ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا امسک علیک لسانک، فرمایا اپنی زبان نو روکے رکھ، اس زبان دے نال کسے نو تکلیف نہ دویں، اس زبان دے نال کسے نو دکھ نہ دویں۔ سونیا ذرا توجہ کردا جائی، اج اے ہوئی زبان نے گھراں دے اندر زبان دی وجہ دے نال لڑائی جھگڑے عام نے، پراں تو دور ہو گیا ہے، اولاداں ماپیاں تو دور ہو گئیاں نے، ماپے اولاداں تو دور ہو گئے نے، رشتہ داراں تو دور ہو گئے نے۔ اے ہوئی زبان بندہ جدو مندی استعمال کردا ہے، اے زبان کڑوی استعمال کردا ہے، تے پھر اپنیاں تو بھی دور ہو جاندا ہے، پھر بیگانیاں تو بھی دور ہو جاندا ہے۔ ہر لحاظ دے نال اس زبان دی حفاظت کرنی ہے، اور اس زبان دی جدو بندہ حفاظت کرے گا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو دو چیزاں دی ضمانت تسی مینوں دے دو، میں اللہ دا سچا نبی تانوں اللہ دی جنت دی ضمانت دے دینا۔ سونے دو چیزاں کیڑیاں نے؟ میرے آقا فرماندے نے ایک شرمگاہ دی ضمانت دے دو، ایک فرمایا اپنی زبان دی ضمانت دے دو، تے میں توانو اللہ دی جنت دی ضمانت دے دینا وا۔ اس واسطے سونیا نمازاں پڑھنے تے نال زبان دی حفاظت بھی کرے آ کر، نماز پڑھنے زبان بھی کنٹرول دے اندر رکھے آ کر۔ ویکھو نا بندہ دنیا تو چلا جاندا ہے 40 سال گزار کے 50 سال گزار کے، تے جنہاں نے جنازہ پڑھانا ہوندا ہے تے پورا سادی طرف اعلان کیتا جاندا ہے، انج ہاتھ بن کے اعلان کیتا جاندا ہے، آکھیا جاندا ہے اس بندے دے ہاتھ تو اس بندے دی زبان تو کسے نو تکلیف پہنچی ہووے، کسے نو دکھ پہنچیا ہووے تے اللہ واسطے معاف کر دے آجے۔ سونے اپنی زندگی دے اندر ہی اپنی زبان نو کنٹرول دے اندر رکھ، تاکہ تیرے برا سانو معافیاں نہ منگنیاں پین، تیرے برا سانو کسے دے سامنے ہاتھ نہ جوڑنے پین۔ اس واسطے اپنی زبان دی حفاظت کرے آ کر۔ تے دوجا عمل میرے مصطفیٰ نے فرمایا جدو رات پہ جائے، عشاء دی
دی نماز پڑھ لویں تے سون لگے تے فرمایا اپنے گناہاں نو اپنے سامنے رکھ لیا کر ویکھیا کر اج سارا دن میں کنے کو نیک عمل کیتے نے اج سارا دن میں کنیاں کو نیکیاں کیتیاں نے اج سارا دن میں کنے کو گناہ کیتے نے اج سارا دن میں اپنے رب دیاں کنیاں نافرمانیاں کیتیاں نے اج سارا دن آمینہ دلال علیہ السلام دیاں میں کنیاں کو نافرمانیاں کیتیاں نے فرمایا دو عمل تو کر لے اللہ تینو نجات عطا کر دوے گا اللہ تینو جنت دا حقدار بنا دوے گا آؤ ذرا توجہ کر دے جانا رشید کلونی دے عباسی آئے محمدی مسجد دے اندر ہون والے آ کتاب و سنت دے پروانے آئے اے نکے نکے عمال نے جنہ عمال دی وجہ دے نال رب جنت عطا کر دوے سبحان اللہ سبحان اللہ آؤ ذرا توجہ کر دے جانا میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے صحابہ دا جم گھٹائے تے میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو متوجہ کیتا فرمایا میرے صحابہ ذرا میرے والتیان کرو سارے میرے والوے کو سونے کی گالے میرے آقا فرماندے نے میں چند سوال کر لگا تے او دے جواب دے آجے سونے کیڑیاں گلاں میرے آقا فرماندے نے اے دسو آج بیمار دی بیمار پرسی کیڑا کر کے آیا ہے سبحان اللہ میرے آقا نال نال صحابہ دی تربیت بھی کریا کر دے پوچھیا بھی کر دے خالی نمازاں سونے کم نہیں آنی خالی تیرے روزے تیرے کم نہیں آنے تے جڑے صدقہ خیرات کرنا تیرے کم نہیں ہونے جے تیرے اندر صلہ رحمیاں کوئی نہیں جے تیرے اندر قطع تعلقیاں پیدا ہو گئی آنے تے تیریاں نمازاں والے عمل بھی ختم ہو جانے نے تیرے روزیاں دیاں نیکیاں بھی ضائع ہو جانی آنے تیرے حاجت عمرے دیاں نیکیاں بھی ضائع ہو جانی آنے جدے اندر صلہ رحمی کوئی نہیں اپنے آپ دے اندر صلہ رحمی پیدا کرے آ کر اپنے آپ نو قطع تعلقی تو دور رکھے آ کر میرے آقا فرماندے نے فرمایا کیڑا ہے جیڑا آج بیمار دی بیمار پرسی کر کے آیا ہے آج اپنے معاشرے دے اندر ذرا تیان مارو نا کنے او لوگ نے کہ سکا پرا بیمار ہو جائے او دے دروازے تے جان واسے کوئی تیار نہیں ہوندا ویر نو باندا ہے او دے ویر اپنے ویر دے متعلق ہی آندا میرا تے او دا بول چالن ختم ہو گیا ہے میں تے مرن جین ختم کر دیتا ہے میں کیوں دا پتہ لین واسے جاواں میں او دے دروازے تے کیوں جاواں میں نہیں او دے دروازے تے جانا اللہ اللہ مرد ہے تے مر جائے رشتہ داراں دے متعلق بھی ہوئی الفاظ نے اپنے آتے بگانے دے متعلق بھی ہوئی الفاظ نے سونے ذرا توجہ کرتا جائی میرے پاک پیغمبر علیہ السلام نے سوال کیتا آقا فرماندے نے کون ہے جیڑا آج کسے بیمار دی بیمار پرسی کر کے آیا ہے نبی پاک علیہ السلام دے پروانے خاموش نے واہ صدیق میں تیریاں عظمتاں تو قربان جاواں ابو بکر کھڑے ہوئے کہہ لگے سونے آج بیمار دی بیمار پرسی میں کر کے آیا ہے اللہ اللہ اور میں بڑے ریاض میرے آقا فرماندے نے فرمایا جیڑا بندہ کسے بیمار دی بیمار پرسی کر دے رب دی رضا واسے دکھلاوے واسے نہیں بلکہ رب دی رضا مقصود ہوندی ہے میرے آقا فرماندے نے جب تک وہ دے کول بیٹھا رہن دے فرمایا انجیے جویں جنت دے پھل کھارے آئے اور دجی حدیث میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ بیمار دی بیمار پرسی کرن واسے دینے جاندہ ہے فرمایا بیمار پرسی کر کے دے کر واپس آ جاندہ ہے جے دینے گیا ہے دن تو لے کے شام تک اللہ دے 70
70 ہزار فرید اس بندے واسطے بخشش تے رحمت دیاں دعاواں کردے رہندے نے۔ اور جے رات نو گیا ہے اے بندہ بیمار پرسی کر کے واپس آ گیا ہے، آ کے سو گیا ہے، فرمایا دن چڑھن تک اللہ دے 70 ہزار فرید اس بندے واسطے رحمت بخشش دیاں دعاواں کردے رہندے نے۔ سونیا اے عمال اپنا لے، نکے نکے عمال نہیں۔ اللہ اللہ اے ابو بکر کھڑے ہوئے کہہ لگے سونیا بیمار پرسی میں کر کے آیا۔ میرے آقا فرماندے نے ابو بکر بہ جاؤ، ابو بکر بہ جاندے نے۔ دوجا سوال اسے مجمع دے اندر میرے آقا فرماندے نے کون ہے جڑا اج کسے دا جنازہ پڑھ کے آیا ہے؟ اللہ اللہ کوئی نبی پاک دا پروانہ نہیں اٹھیا۔ حضرت ابو بکر صدیق اٹھے کہہ لگے سونے جنازہ میں پڑھ کے آیا، میں جنازہ پڑھے ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر بہ جاؤ۔ تیجا سوال اسے مجمع دے اندر آقا فرماندے نے کون ہے جڑا آج کسے یتیم مسکین نو کھانا کھلا کے آیا ہے؟ ذرا دھیان مارو تے صحیح نہ آج اسی اپنے رشتے داراں تو آوازار ہو جانے مہماناں تو پریشان ہو جانے۔ اللہ اللہ او مہمان زحمت بن کے نہیں ہوندا بلکہ رب دی رحمت بن کے ہوندہ ہے۔ سونیاں جتے آپ کھانے مہماناں نوی کھلایا کر، رشتے داراں نوی کھلایا کر، انہاں نو زحمت نہ سمجھیا کر بلکہ رب رحمان دی طرفوں رحمت سمجھیا کر۔ اللہ اللہ میرے آقا فرماندے نے کون ہے جڑا آج کسے یتیم مسکین نو کھانا کھلا کے آیا ہے؟ کوئی نہیں اٹھے آئے۔ حضرت ابو بکر صدیق اٹھ بیندے نے سونیا آج میں کھانا کھلا کے آیا ہے۔ میرے آقا فرماندے نے ابو بکر بہ جائے۔ چوتھا سوال میرے مصطفیٰ دا میرے آقا فرماندے نے کون ہے جڑا آج روزہ رکھ کے آیا ہے؟ اللہ اللہ کوئی نہیں اٹھے آتے۔ میرے پیغمبر دا پروانہ ابو بکر صدیق اٹھ بیندہ ہے سونیا روزہ بھی آج میں رکھ کے آیا ماں۔ ان 4 عمل میرے مصطفیٰ نے پوچھے کوئی نہیں اٹھے ابو بکر اٹھے آئے سونے آج روزہ بھی میں رکھے آئے سونے یتیم مسکین کھانا بھی میں کھلایا ہے آج بیمار پرسی بھی میں کر کے آیا ہے آج جنازہ بھی میں پڑھ کے آیا ہے تے میرے آقا فرماندے نے فرمایا جس بندے دے اندر اے 4 عمل پائے جان اللہ انہوں اپنی جنت دا حقدار بنا دیندہ ہے۔ اس واسے عمل کرے آ کر نکے نکے عمل نہیں عمل کرے آ کر کون ابو بکر صدیق رضی اللہ تعالی میں قربان جاواں اس واسے دے میرے پیغمبر نے فرمایا ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام تذکرہ فرما رہے نے انج آسمان دے ستاریاں والوندے نے آسمان دے ستارے ٹمٹما رہے نے آسمان دے ستاریاں والوندے جا رہے نے ماں جی عائشہ صدیقہ طاہرہ عالمہ فاضلہ رضی اللہ تعالی عنہ کہہ لگیاں سونے آسمان دے ستارے اندی گنتی نوی کوئی جان دے آقا فرماندے نے اللہ تو علاوہ آسمان دے ستارے اندی گنتی نو کوئی نہیں جان دا اللہ اللہ تے ماں جی ایسا فرماندیاں نے سونے کہ آسمان دے ستارے جنیاں بھی کسے دیاں نیکیاں غینے میرے آقا فرماندے نے آسمان دے ستاریاں جنیاں نیکیاں میرے عمر دیا نے اللہ اللہ ماجیہ جان پریشان ہو جان دیا نے کہہ لگیاں سونے میرے بابا ابو بکر دیاں نیکیاں کتھے گئیاں میرے بابا ابو بکر صدیق دیاں نیکیاں کتھے گئیاں تے میرے آقا مسکرا بے فرمایا ایشا عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں تے ابو بکر دیاں ایک رات دیاں نیکیاں برابر سبحان اللہ سبحان اللہ میرے مصطفیٰ علیہ السلام دیا فرما برداریاں کرنے والے اور آئیے ذرا توجہ کرنا پیار تے محبت دا ذرا جملہ سنے آجے جنہ جنہ آقا نل لائیاں یاریاں
जिन्ना जिन्ना आका नाल लाइयां यारियां आमिना दे लाल चाइयां जिम्मेदारियां पूछ ले गलीमा कोलो जो शान मिलिया आका दी गुलामी वाला दान मिलिया मुक गई गरीबी नाले भुखा सारियां आमिना दे लाल चाइयां जिम्मेदारियां जिथे जिथे आका पा लई नजर जिथे जिथे आका पा लई नजर मिट गए अंधेरे ते हो गई सहर कुफर दे ईवाना अंदर लर्जा आ गया आमिना दे लाल चाइयां जिम्मेदारियां पहले पहले जो आया सिद्दीक बन गया हिजरत वाली रात नबी दा रफीक बन गया आया अबू बकर सिद्दीक बन गया गार ते मजार दा रफीक बन गया लजदार कीतियां ने लजदारियां आमिना दे लाल चाइयां जिम्मेदारियां आओ जरा तवज्जो करना निके निके अमाल इंसान नू अल्लाह दी जन्नत दे हकदार बना दे केड़े अमाल ने मेरे ते तुहाडे पीर मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया तिरमिज़ी दे अंदर हदीस मौजूद है मेरे आका फरमांदे ने फरमाया कल क़यामत दा दिन होएगा अमाल नामे तोले जाणगे बंदिया अज अमाल नहीं करदा मस्जिद दे अंदर अजान होंदी है आंदे कोई गल नहीं बड़ी लम्मी उम्र पई होई है अल्लाह अल्लाह सुबह दी नमाज पढ़ के मेरे आका फरमांदे ने फरमाया जेड़ा बंदा अपनी जगह बह के सूरज दे निकलम तक उसे जगह बह के अपने रब नू याद करदा है मेरे आका फरमांदे ने फरमाया कि अल्लाह पाक उस बंदे नू 2 रकतां पढ़ लवे एक हज ते एक उमरे दा सवाब अता कर दिंदे ने लेकिन असी तवज्जो कोई नहीं करदे असी आने नमाज पढ़ लईए चलो जाके अपनी नींद पूरी कर लईए मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा नमाज तो बाद फर्ज नमाज तो बाद पंजे नमाजा तो बाद फरमाया जिन्नी देर तक बावुजू हो के अपनी जगह बैठा रहे रब नू याद करदा रहे अल्लाह दे फरिश्ते उस बंदे वास्ते रहमत दियां ते बख्शिश दियां दुआवां करदे रहंदे ने लेकिन असी आने कोई गल नहीं सानू रहमत दी जरूरत कोई नहीं सानू बख्शिश दी जरूरत कोई नहीं मेरे पैगंबर ने फरमाया जेड़ा बंदा फर्ज नमाज तो बाद आयतुल कुर्सी पढ़दा अगर आयतुल कुर्सी पढ़ लईए मौत आ जाए तो सीधा रब दी जन्नत में चला जाएगा किन्ने किन्ने अमाल ने असी सलाम फेर दे आई अल्लाह जानदा अक्सर मसाजिद के अंदर देखा गया कि सलाम फेर दिए उस वक्त की गल्लां शुरू कोई इमरान खान की गल करदा है कोई नवाज शरीफ की गल करदा है कोई किसी सियासी जमात की गल करदा है कोई आंदा मैं ए खबर सुन के आया कोई आंदा मैं ए खबर सुन के आया है अल्लाह दा कर चाहिदा ते वे कि नमाज तो बाद रब दा जिक्र कीता जाए रब नू याद कीता जाए मेरे मुस्तफा ने फरमाया कि फर्ज नमाज तो बाद आयतुल कुर्सी पढ़ना तेरा काम है तेरे ते मौत दे दरमियान सिर्फ जन्नत मौत हायल तेरे ते जन्नत दे दरमियान मौत हायल फरमाए इधरों मौत आ जाए तो सीधा रब दी जन्नत इस वास्ते आयतुल कुर्सी याद करो अल्लाह अल्लाह कल क़यामत दा दिन होएगा तो फिर बंदा पछतावेगा काश मैं जमीन ते कुछ अमल कीते होंदे जमीन ते मैं अल्लाह नू याद कीता हुंदा अल्लाह अल्लाह मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अमाल नामे तुलनगे एक बंदा वो भी आएगा
کہ جدے 99 دفتر گناہاں دے ہون گے، ہر پاسے گناہ ہی گناہ نے، ہر پاسے برائیاں ہی برائیاں نے، ہر پاسے رب دیاں نافرمانیاں ہی نافرمانیاں نے۔ اللہ اللہ 99 دفتر گناہاں دے ایک دفتر او دے وچوں ایک نیکی دی پرچی نکلے گی۔ میرے آقا فرماندے نے، اللہ فرمان گے میرے فریتیو میرے اس بندے دی جڑی پرچی نکلی ہے نیکیاں والے اعمال تو اینو نیکیاں والے پلڑے تے رکھے آ جائے۔ اے بندہ کہے گا اللہ جتھے 99 دفتر گناہاں دے اوتھے نکی جی پرچی کی کرے گی؟ اللہ فرمان گے میرے فریتیو میرے بندے دی اس نیکی نو تو لے آ جائے، اس پرچی نو تو لیا جائے۔ جدوں نیکیاں والے پلڑے تے رکھے آ جائے گا تے نیکیاں والا پلڑا سارے دفتران تے پارا ہو جائے گا۔ اے بندہ خرام تے پریشان ہو جائے گا۔ اللہ جتھے 99 دفتر گناہاں دے نے، 99 دفتر گناہاں دے تیریاں نافرمانیاں دے سیاہ کاریاں دے دفتر نے، اللہ اوتے ایک نکی جی پرچی کی کم کر گئی ہے، کھولے آ جائے گا تے وچ لکھے آ ہوئے گا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ الا اللہ اس بندے نے پڑھیا ہوئے گا۔ اللہ فرمان گے میرے فریتیو میرے بندے نو میری جنت دے اندر داخل کر دے ہوئے۔ اس واسے سونے چل دیاں پھر دیاں لا الہ الا اللہ پڑھیا کر، لا الہ الا اللہ دا ورد وظیفہ کرے آ کر، اور اے بھی اپنی زبان تو دعا کرے آ کر جدوں آخری آوے سا اللہ میں کواں لا الہ الا اللہ، اور جدوں آخری آوے سا اللہ میں کواں لا الہ الا اللہ، میری لگی توڑ نبا اللہ مینوں فقط سہارا تیرا آئے۔ میں قربان جاواں ایک حدیث پاک دے اندر میں پڑھیا سا، اے بندہ زمین تے بہ کے فرض نماز تو بعد یا عام طور تے اے بندہ اپنی زبان تو پڑھ دے سبحان اللہ، کی پڑھ دے؟ سارے پڑھ لو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ، یہ 4 کلمات پڑھ دے۔ کدے سبحان اللہ پڑھ رہے ہیں، کدے الحمدللہ پڑھ رہے ہیں، کدے اللہ اکبر پڑھ رہے ہیں، کدے لا الہ الا اللہ پڑھ رہے ہیں، اور اے نہ سمجھو ایک کلمات اتھے ہی ختم ہو جاندے نے۔ میرے مصطفیٰ نے فرمایا ایک کلمات آسمان وال چڑھ جاندے، آسمان تے جا کے جتھے اللہ دا عرش ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا 4 کلمات اللہ دے عرش دا طواف کرنا شروع کر دے۔ جیڑا انسان زمین تے بہ کے 4 کلمات پڑھ دے، اے اللہ دے عرش دے آلے دوالے۔ میرے مصطفیٰ نے فرمایا جس طرح شہد دی مکھی دی آواز ہوندی ہے اس طرح اے دے وچوں آواز ہوندی بن بناہڑ دی آواز، اے اللہ دے عرش دے آلے دوالے گھوم دے نے طواف کر دے نے، تے اللہ فرماندے نے اے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ، دسو گل کی ہے؟ تے اے 4 کلمات کہندے نے اللہ فلاں تیرا بندہ تینوں بہ کے یاد پیا کر دے، اللہ او تے پڑھ دے سبحان اللہ، اللہ او پڑھ دے الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ۔ سونے تیرے کلمات دے نال تیرا بندہ پیار بڑا کر دے، محبت بڑی کر دے، اللہ اللہ تے اے 4 کلمات ہم دینے اللہ سی سفارش کرنے اپنے اس بندے نو معاف کر کے اپنی جنت دا حقدار بنا دے۔ بجائے اس دے کہ اسی بہ کے مسیتے چگلیاں کریے، اسی گھر دے اندر بہ کے کسے دے خلاف بولیے، دکان وچ بہ کے کسے دی غیبت کریے، یا کاروبار کریے تے اتھے غیبتاں کریے،
اج ساڈے معاشرے دے اندر سب تو بڑی بیماری غیبت، جتھے 4 بندے بیٹھے نے غیبتاں، چغلیاں، کسے دی جناب پگڑی رکیدنا، عزت نو اچھالنا۔ میرے مصطفیٰ نے فرمایا لوگو کسے دا عیب اپنی اکھیں بھی ویکھ لو نا، پردہ پا دو، قیامت والے دن اللہ تواڈے عیباں تے پردہ پا دے۔ لیکن ساڈے کوئی جناب کوئی ٹائے گل چڑھ جائے، ساڈے کول کسے دی بات آ جائے، اسی آنے ہونے دی خیر کوئی نہیں۔ سب تو وڈا فتنہ موبائل، اسی جناب اسے وقت ہی موبائل فیس بک تے دی گل سٹ دینے، لو جی فلاں کم فلاں ہو گیا جے، اے بندہ دیکھو فلاں کم کرنے والا، اللہ اللہ۔ اس واسطے کلے ہاں بہ کے کٹھے ہاں بہ کے نماز تو بعد، نماز تو پہلا دکان دے اندر، اپنے گھر دے اندر، کاروبار دے اندر اپنے اللہ نو یاد کریا کر، سبحان اللہ پڑھیا کر، الحمدللہ پڑھیا کر، لا الہ الا اللہ پڑھیا کر، اللہ اکبر پڑھیا کر۔ اے کلمات تیریاں سفارشاں کرم گے، اللہ انہوں اپنی جنت دا حقدار بنا دے۔ اور آئیے ذرا توجہ کیجئے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام معراج والی رات جدوں 7ویں آسمان تے گئے نے، اللہ پاک دے نال گلاں باتاں کیتیاں، رب دے کولو تحفے لے، تے میرے پیغمبر دے جنت دیاں سیراں کر دے پے نے، جنت دے اندر پھر دے پے نے۔ میرے آقا دے نال حضرت جبریل علیہ السلام نے، تے میرے آقا چل دیا اچانک جی میں تیجے بندے دے قدمہ دا آواز آیا ہے، تیجے بندے دے قدمہ دا کھڑاک آیا ہے۔ میرے آقا فرماندے نے جبریل جی سونے آئے، فرمایا سی دوواں تیجا کون ہے جڑا نظر نہیں آ رہا ہے لیکن وہ دے قدمہ دا کھڑاک آ رہا ہے، اللہ اللہ۔ تے جبریل کی آمدے نے سونے آئے، اے تو اڈا بانگا بلال جے، اے بلال جے، چل دا زمین تے پہ آوے او دے قدمہ دا کھڑاک رب دی جنت وچ آ رہے ہیں۔ میرے مصطفیٰ واپس آئے تے آقا واپس آ کے بلال نو پوچھیا، فرمایا بلال کیڑا عمل کرنا ہے، چل دا زمین تے میں تیرے قدمہ دا کھڑاک رب دی جنت وچ آ رہے سی۔ سونیا جڑے عمل تسی دسے نے وہی کرنے، ہاں جدوں میں نماز واسطے وضو کرنا، میں وضو دیاں 2 رکعتاں پڑھنا۔ کیوں جی کتنا بہترین عمل ہے کہ جدوں بھی وضو کرو 2 رکعتاں پڑھو، اللہ اللہ۔ اس طرح سمجھو کہ بلال نو جے میرے مصطفیٰ نے جنت دی گارنٹی دیتی، او دے قدمہ دا کھڑاک میرے مصطفیٰ جنت وچ سن کے آئے، تے امت وچوں بھی جڑا وضو دے 2 نفل پڑھے گا رب انہوں جنت عطا کر دے گا۔ اس واسطے آئیے ذرا غور کیجئے کیڑے کیڑے اعمال جڑے انسان نو رب دی جنت دے اندر لے کے جان گے، اللہ اللہ۔ ایک دن نا میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، اور لوگوں ذرا تصور کرنا کیسا وہ سما ہوئے گا کہ جدوں میرے پیغمبر مسجد نبوی دے اندر بیٹھے ہون گے تے میرے آقا دے کول ابو بکر بھی بیٹھے ہون گے، میرے پیغمبر دے کول عمر بھی بیٹھے ہون گے، میرے پیغمبر دے کول عثمان بھی بیٹھے ہون گے، میرے پیغمبر دے کول علی المرتضیٰ بھی بیٹھے ہون گے، میرے پیغمبر دے کول طلحہ تے زبیر بھی بیٹھے ہون گے، تے میرے پیغمبر دی گود وچ حسنین کریمین بھی بیٹھے ہون گے، اللہ اللہ۔ تے او میرے پیغمبر دیاں زیارتاں کرن والے میرے پیغمبر دے پروانے، میرے پیغمبر علیہ السلام دے مکھڑے نو تکن والے، میرے پیغمبر دیاں زلفاں نو ویکھن والے، ویکھو نا اج اسی نبی پاک دا تذکرہ کرنے آئے، علماء خطبہ جدو نبی پاک دا تذکرہ کر دینے، کدے نبی پاک دے ہتھاں دا تذکرہ، کدے نبی پاک دے چہرے دا تذکرہ، کدے میرے پیغمبر دیاں زلفاں دا تذکرہ، کدے میرے پیغمبر دیاں اکھاں دا تذکرہ، کدے میرے پیغمبر دیاں پیشانیاں دا تذکرہ، میرے پیغمبر دی پیشانی دا تذکرہ،
تذکرہ، کدے میرے پیغمبر دے ہونٹاں دا تذکرہ، کدے میرے پیغمبر دے سراپے دا تذکرہ، کدے میرے پیغمبر دے چلنے دا تذکرہ، کدے میرے پیغمبر دے بیٹھنے دا تذکرہ، کدے میرے پیغمبر دے لیٹنے دا تذکرہ، کدے میرے پیغمبر دی تہجد دا تذکرہ، کدے میرے پیغمبر دے اخلاق دا تذکرہ۔ اللہ اللہ، اوہ بیان کرن والے بھی خوش ہوندے نے تے جڑے سن دے نے انہاں دے دلاں وی ٹھنڈ پہ جاندی ہے۔ اللہ دے نبی دے چہرے دا تذکرہ ہو رہا ہے، اللہ دے نبی دیاں زلفاں دا تذکرہ ہو رہا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور اے دی ترجمانی کسی اہل دل نے بڑی پیاری کی تھی، ذرا توجہ کرنا۔ فرماتے نے دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی، ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی، صدیق و ابو بکر عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی، جب احد بدر والے آقا پر ہوئے قربان، خوش خبری پھر ان کو جنت کی ملی ہوگی۔ اور جملہ بڑا پیارا، ذرا توجہ کرے آجے، جائیں گے مدینے میں لے جائے گا جب اللہ، کہہ دیو انشاءاللہ، جائیں گے مدینے میں لے جائے گا جب اللہ، زباں پہ درود و سلام ہوگا، آنکھوں میں نمی ہوگی۔ آؤ ذرا توجہ کرنا، میرے پیغمبر بیٹھے ہوئے نے، صحابہ کرام دا جم گٹائے، میرے آقا فرماندے نے صحابیو جی جی سونیا، فرمایا سارے میرے وال توجہ کرو۔ میرے پیغمبر دے صحابہ نے توجہ میرے پیغمبر وال کی تھی، تے میرے آقا فرماندے نے صحابیو زمین تے ٹوردا پھردا جنتی ویکھنا چاندے جے، چلدا پھردا رب دی جنت دا مالک؟ فرمایا سونیا وکھا دیو۔ فرمایا وہ مسجد نبی دے دروازے تو اندر آ لگا جی، صحابہ ٹک ٹکی بن کے ویکھنا شروع ہو گئے۔ جب تھوڑی دیر گزری، نبی پاک دا ایک پروانہ آیا، گھروں وضو کر کے آیا، او دی داڑھی تو وضو دے قطرات ڈگ دے پے نے، ہاتھ وچ جُتی پھڑی ہے تے مسجد نبی دے اندر، نام کی ہے حضرت سعد بن مالک، کہہ دیو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی۔ نبی پاک علیہ السلام دا غریب جہا صحابی، انصاری صحابی، تے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا جنتی ویکھ لو۔ وہ صحابی آیا، سارے ویکھنا شروع ہو گئے، نماز ہوئی، نماز تو فارغ ہوئے، صحابہ کہہ لگے چلو ٹھیک ہے، اور میرا ایمان ہے حضرت ابو بکر صدیق تو لے کے نبی پاک دے آخری صحابی تک، نبی پاک دے سارے صحابہ رب دی جنت دے حقدار نے، سارے جنتی نے۔ صحابہ کہہ لگے چلو اعزاز مل گیا۔ اگلا دن پھر ہویا، اسی طرح صحابہ دا جم گٹا۔ میرے آقا نے فرمایا صحابیو جی جی اللہ دے نبی، فرمایا جنتی ویکھنا چاندے جے؟ انہاں دے دل چ دماغ دے وچ ایک گل آئی شاید اج کوئی اور ہوے۔ میرے آقا فرماندے نے جنتی ویکھنا چاندے جے؟ سونیا دکھا دیو۔ فرمایا مسجد نبی دے دروازے تو اندر آ لگا جے،
صحابہ ویندے کی نے اوہی کل والا نبی پاک دا پروانہ حضرت سعد رضی اللہ تعالیٰ صحابہ نے نماز پڑھی کرو کری چلے گئے تیجا دن ہویا میرے آقا فرماندے نے صحابیو جنتی ویکھنا چاہندے جے سونیا دکھا دے ہو فرمایا مسجد نبی دے دروازے تو اندر آ لگا جے صحابہ ٹک ٹکی بن کے ویکھنا شروع ہو گئے کل والا پرسوں والا نبی پاک دا پروانہ حضرت سعد رضی اللہ تعالی 3 دن میرے مصطفیٰ نے جنت دیاں خوشخبریاں دیتی صحابہ چلے گئے نبی پاک دا پروانہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی اور بعضاں لکھیا کہ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی کہہ لگے پیارے سعد میں چاہنا ہاں کہ میں کچھ دن تیرا کوئی مہمان بن جاواں اگر اجازت ہوئے تو میں تیرے نال رواں اصل دل دے اندر گل ایسی کہ میں ایدہ وہ عمل ویکھا کہ جدی بنا دے اللہ دے نبی نے 3 دن جنت دیاں خوشخبریاں دیتی جانے آج ساڑی ٹو کی ہے انہیں کپڑے بڑے چنگے بالے نے ویکھو کاروبار کی کر لپے یہ دیکھو تو ٹوٹی سائیکل سی موٹر سائیکل کتھوں آ گئی ہے یہ دیکھو موٹر سائیکل سی کار کتھوں آ گئی ہے یہ تے 2 مرلے دا گھر سی انہیں 5-10 مرلے دا گھر کتھوں بنا لے ہیں ساڑی ٹو بس یہی ہے اسی بس ایک دوجے دے پیچھے اللہ اللہ چھاڑتے ہو حسد چھاڑتے ہو اپنے دماغہ جو حسد بغض کینہ ختم کرتے ہو ایک دوجے دے نیک عمل ویکھو کہ یہ بندہ نیک عمل کیڑے کرتا ہے میں بھی کرا آج مسلمان تباہی تے بربادی والے پاسے کیوں چلے گئے نے اسی بس ایک دوجے دی ٹو مگر لگے ایک دوجے دے مگر کتھوں کھا رہے ہیں کتھوں کما رہے ہیں اللہ اللہ نبی پاک دا پروانہ کہہ لگا سو بسم اللہ جتھے میں کھانا توانوں ہی کھلاواں گا گھر لے کے چلا گیا 1 دن گزریا 2 دن گزرے 3جا دن ہویا اور نبی پاک دا پروانہ آندا ہے کہ نمازاں میں بھی پڑھنا وہ بھی پڑھدا سی صدقہ خیرات میں بھی کرنا سا وہ بھی کردا سی اذکار میں بھی کرنا سا وہ بھی کردا سی تہجد میں بھی پڑھنا سا وہ بھی پڑھدا سی ہاں ایک عمل میں اودا عجیب ویکھیا جدوں عشاء دی نماز پڑھ کے سوندا سی نا تے سجے پاسے کروٹ بدلدا تے پڑھدا ربنا آتنا فی الدنیا حسنہ ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار سجے پاسے کروٹ بدلدا کھبے پاسے بدلدا تے اللہ پاک دے قرآن دیاں تاں پڑھدا سبحان اللہ لوگو قرآن پڑھیا کرو موبائلہ نو چھڑ دیو سون لگیا فلمہ تے ڈرامے نہ ویکھیا کرو نہ موبائلاں دے نال اپنا وقت ضائع کریا کرو اور میرے پیغمبر دا پروانہ عشاء دی نماز پڑھ کے تے نال ہی جدو لیٹ دا کروٹ نام بدلدا تے قرآن پڑھدا کروٹ نام بدلدا تے قرآن دیاں تاں پڑھدا حضرت عبداللہ فرماندے نے میں اے عجیب بس عمل ویکھیا 3 دن پورے ہوئے تے میں انہوں گل دس دیتی کہ اصل دے اندر میں تیرا کوئی عمل ویکھنا چاہنا سا تے نبی پاک دا پروانہ کہہ لگا میں بھی وہی عمل کرنا جڑے تسی کر دیو ہاں نبی پاک دا پروانہ ٹر لگا نا کہہ لگا ذرا کھلو جو اے کی اے 2 عمل میرے وچ ایسے نے شاید او دی وجہ دے نال رب نبی پاک نے مینوں جنتی قرار دیتا ہے اللہ اللہ اے 2 عمل کیڑے نے کہہ لگا پہلا عمل اے وے کہ کسے نو اللہ نے نعمت دیتی میں وے کے سڑدا نہیں کسے نو اللہ نے نعمت دیتی میں وے کے سڑدا نہیں تے ساڑے وچ کی ہے ساڑے وچ بس ساڑ ہی رہ گیا بس ایک دوجے نو وے کے بس اسی سڑدنے ہیں بس فرمایا کہ میں کسے نعمت نو وے کے سڑدا نہیں بلکہ دعا کرنا یا اللہ انہوں ہور دے اللہ انہوں ہور دے کیوں نبی با نے فرمایا جیڑا بندہ کسے اپنے بھائی واسطے دعا کردا ہے اللہ دا فرشتہ اسے وقت دے قریب آ کے نا او دے واسطے دعاواں کرنی شروع کر دیتا ہے یا اللہ اے جو کچھ اپنے بھائی واسطے منگن دے سونے انہوں بھی دے دے میری دعا اپنے بھائی واسطے تے فرشتے دی دعا میرے واسطے اللہ اللہ تے دوجا عمل کی ہے
दूजा अमल ये कि जदों मैं लेट लगना ना तो मैं अल्लाह नू गवाह बना के आना, अल्लाह जिन्ने भी लोग ने मेरे रिश्तेदार अपने बेगाने जितने भी ने जिन्हां दे नाल मेरा ताल्लुक है वे, अल्लाह अगर उन्हां कोल मेरे मुताल्लिक कोई ज़्यादती हो गई है सोने मैं सारे नू माफ़ कर दिता। क्यों जी अमल चंगे हैं ने कि नहीं? असी आने कि असी जनाजे भी नहीं पढ़ने, असी तो उन्होंने गमियां ते शादियां में भी शामिल नहीं होना, तो माशाअल्लाह टका के अंज हाथ चुक के ना ते सीने ते हाथ बन के ते आंदे कि असी नमाजी हाँ, मत्थे ते मेहराब भी पाए ने, दाड़ियां भी रखियां ने। याद रखो नबी पाक अलैहि सलाम ने फरमाया कि 3 दिन जेड़ा बंदा किसी ने कता तालकी कर लवे, कता तालकी बोलता नहीं, 3 दिन गुजर जान, फरमाया चौथे दिन मौत आ जाए तो सीधा जहन्नम दे अंदर जाएगा, सीधा जहन्नम दे अंदर। इस वास्ते कता तलकियां नहीं। नबी पाक दा फरमाना है मैं रात नूं सौन तो पहला अल्लाह नूं गवाह बना के आना, या अल्लाह मैं सारे नूं माफ़ कर दिता, मैं सारे नूं माफ़ किया। तो इस वास्ते मोहतरम बुजुर्गो दोस्तों, ए जुम्मियां दा दरसां दा मकसद ये वे कि असी कुछ अपनाइए, असी जन्नत दे हकदार बनीए। असी जन्नत विच जावांगे तो नबी पाक दा दीदार होएगा ना, असी जन्नत विच जावांगे तो सिद्दीक उमर उस्मान अली दा दीदार होएगा ना, जन्नत विच जावांगे तो रब रहमान दा दीदार होएगा। तो जे असी जल्दियां वाले अमाल करने ही नहीं तो दीदार कित्थों होएगा? इस वास्ते अपनी जिंदगी नूं बेहतर बनाओ, निके तो निके अमल भी जिहड़े नबी पाक ने कीते ने दसे ने उन्हां नूं अपना लो। अल्लाह के दुआ अल्लाह सानूं अमल दी तौफीक अता फरमाए।